السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب.
صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. میں تو نادان ہی تھا دانستا بھی کیا کیا نہ کیا پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے رسوا نہ کیا بات دل کی ہی تھی دل میں رہی اور کام ہو بھی گیا ایسا کون جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے رسوا نہ کیا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اور کبریائی و بڑائی دے پاک مقدس متغر معلا کلمات اللہ عز و جل اللہ جل شانہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل فخر الرسل میرے اور جناب دے پیارے آقا پیر و مرشد رہبر و رہنما امام الہدا امام الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے میرے عزیز پیارے پیارے بھائیوں ساتھیوں دیوقار بزرگوں قابل صد احترام میری روحانی ماؤں معززات بہنوں دعا ہے اللہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تہاڈا ایتھے مل بیٹھنا اس خطبہ جمعۃ المبارک والی ببرکت محفل مجلس نو اس حاضری نو اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے اور جو کچھ قرآن و سنت دے حوالے نال درس و تدریس دے حوالے نال قرآن اور حدیث دی علم و عرفان والی بارش دے حوالے نال جو کچھ پڑھا لئیے سن سنا لئیے اللہ سنا او دے تے عمل دی توفیق عطا فرمائے. تو محترم پیارے بھائیو یقیناً جدو بندہ اس پنڈال اندر آندا ہے باہروں تو انج محسوس ہوندا ہے کہ بس اج زبا ہون دا ٹائم آ گیا ہے. تے ماشاءاللہ گرمی دے حوالے نال میں جدو آ کے سنتاں پڑیاں سٹیج تے بیٹھا تے ہن ایویں ہی لگیا کہ جویں فریزر لگ گیا ہے. یہ اللہ تعالی دی رحمت ہے اللہ دی عطا ہے. ایتھے جویں دا کوئی دل ہوئے گا اللہ او دے مطابقت چی او دے تے فیض فرمان گے او دے تے رحمتان دا نزول ہوئے گا. اللہ اکبر کبیرہ توجہ فرمانا ذرا. میں اج جڑا مسئلہ خطبہ جمعۃ المبارک اندر بیان کرنا ہے او ہے ایصال ثواب. ایصال ثواب ثواب دا
ਪਹੁੰਚਾਇਆ ਜਾਣਾ, ਸਵਾਬ ਮਿਲਾਇਆ ਜਾਣਾ, ਸਵਾਬ ਪਹੁੰਚਾਉਣਾ, ਸਵਾਬ ਕਲਾਣਾ, ਮਸਲਾ ਬੜਾ ਅਹਿਮ ਮਸਲਾ ਹੈ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ, ਅੱਲਾ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਇਸਾਲੇ ਸਵਾਬ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਕੋਲੋਂ ਪੁੱਛੀਏ। ਅੱਲਾ ਸੁਬਹਾਨਾ ਹੁਆ ਤਾਲਾ ਦੀ ਪਾਕ ਕਲਾਮ ਇਸ ਬਾਰੇ ਅੰਦਰ ਕੀ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੀ। ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਈਮਾਨ ਆਸਮਾਨਾਂ ਦੀਆਂ ਬੁਲੰਦੀਆਂ ਨੂੰ ਛੂ ਜਾਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅੱਲਾ ਸੁਬਹਾਨਾ ਹੁਆ ਤਾਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਜੀ ਰੱਬਿਰਹਮਹੁਮਾ ਕਮਾ ਰੱਬਯਾਨੀ ਸਗੀਰਾ। ਬੇਸ਼ੱਕ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਕੁਰਾਨ ਸੁਣੋ, ਮੈਂ ਸਿਆਲਕੋਟ ਵਾਲੀ ਆਵਾਮ ਤੇ ਲਾਈ ਹੋਈ ਇਸ ਪਾਸੇ। ਉਹ ਜਦੋਂ ਯਕੀਨ ਜਾਣੋ ਖੁਤਬੇ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਲਫਜ਼ੇ ਮੁਹੰਮਦ ਆਉਂਦਾ ਨਾ ਪੂਰੇ ਮਜਮੇ ਚੋਂ, ਬਾ ਆਵਾਜ਼ੇ ਬੁਲੰਦ ਤੇ ਬਾ ਆਵਾਜ਼ੇ ਮੁਹੱਬਤ ਸਾਰੇ ਯੱਕ ਜ਼ੁਬਾਨ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੱਲਾਹੁ ਅਲੈਹ ਵਸੱਲਮ, ਤੇ ਫਿਰ ਹਰ ਨਸਲ ਦਾ ਹਰ ਰੰਗ ਦਾ ਬੰਦਾ ਆਇਆ ਮੌਜੂਦ ਹੁੰਦਾ। ਉਹ ਜਦੋਂ ਵੇਖਦੇ ਨੇ ਫਿਰ ਇੱਕ ਸਮਾਂ ਬਣਦਾ ਹੈ, ਫਿਰ ਗੁਫਤਗੂ ਕਰਨੇ ਨੂੰ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ। ਕੁਰਾਨ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ। ਮੈਂ ਪੱਖਰ ਦੇ ਇਲਾਕੇ 'ਚ ਤਕਰੀਰ ਵਾਸਤੇ ਗਿਆ, ਪਿਛਲੇ ਰਮਜ਼ਾਨ ਦੀ ਗੱਲ ਏ, ਤਕਰੀਬਨ 3-4 ਦਿਨਾਂ ਤੋਂ ਮੈਂ ਸੁੱਤਾ ਨਹੀਂ ਸਾਂ, ਜਾਗਦਿਆਂ ਜਾਗਦਿਆਂ ਬਸ ਤਕਰੀਰਾਂ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਵਾਵਾ ਜਮੇ ਗਫੀਰ ਇੱਕ ਮਜਮਾ ਮੌਜੂਦ ਹੈ, ਇੱਕ ਪਿੰਡ ਬਹੁਤ ਬੜਾ, ਉਹਦੀ ਮਰਕਜ਼ੀ ਜਾਮਿਆ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ। ਤੇ ਮੈਂ ਖੁਤਬਾ ਤੇ ਪੜ੍ਹ ਲਿਆ ਤੇ ਹੁਣ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਗੇ ਬਿਆਨ ਕੀ ਕਰਨਾ। ਮੈਂ ਇੰਜ ਕਰਕੇ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਦੱਸੋ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਸੁਣਾਵਾਂ। ਯਕੀਨ ਜਾਣੋ ਪੂਰੀ ਮਸਜਿਦ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਜੀ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਕੁਰਾਨ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਜੀ, ਤੇ ਫਿਰ ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਜਾਵੇ ਕੀ ਕਹੋਗੇ? ਬਾ ਆਵਾਜ਼ੇ ਬੁਲੰਦ ਬਾ ਆਵਾਜ਼ੇ ਮੁਹੱਬਤ ਮਿਲ ਕਰਕੇ ਕਹਿਣਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅੱਲਾ ਸੁਬਹਾਨਹੁ ਵਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਰੱਬਿਰਹਮਹੁਮਾ ਕਮਾ ਰੱਬਯਾਨੀ ਸਗੀਰਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਇਹ ਬਣੇਗਾ, ਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾ ਤੂੰ ਸਾਡੇ ਵਾਲਿਦੈਨ ਤੇ ਰਹਿਮ ਫਰਮਾ, ਜਿਵੇਂ ਬਚਪਨੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਸਾਡੇ ਤੇ ਰਹਿਮ ਕਰਦੇ ਰਹੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਵਾਲਿਦੈਨ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਦੁਆਵਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਬਣਾ ਛੱਡਿਆ। ਫਰਮਾਇਆ ਜੀ ਰੱਬ ਫਿਰ ਲੀ ਵਾਲੀ ਵਾਲੀ ਦਈਆ ਵਾਲੀ ਮੁਕਮਿਨੀਨਾ ਯੋ ਮਯਕੂਮੁਲ ਹਿਸਾਬ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮਤਲਬ ਇਹ ਬਣੇਗਾ ਨਾ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਬੇ ਅੰਮੀ ਨੂੰ ਬਖਸ਼ ਦੇ, ਅੱਲਾ ਅੱਬੂ ਨੂੰ ਅੰਮੀ ਜਾਨ ਨੂੰ ਇਹਨਾਂ ਦੀ ਮਗਫਰਤ ਫਰਮਾ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਰਹੇ ਨੇ ਨਾ, ਹੱਤਾ ਕਿ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਆ ਗਿਆ। ਅੱਲਾ ਸੁਬਹਾਨਾ ਹੁਆ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਜੀ ਵਸਤਿਗਫਾਰੁ ਇਬਰਾਹੀਮ ਅਲੀ ਅਬੀਹੀ ਇਲਾ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਬਰਾਹੀਮ ਆਪਣੇ ਵਾਲਿਦੈਨ ਵਾਸਤੇ ਮਗਫਰਤ ਤਲਬ ਕਰਦੇ ਨੇ, ਇਸਤਗਫਾਰ ਤਲਬ ਕਰਦੇ ਨੇ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੁਆਫੀਆਂ ਮੰਗਦੇ ਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਦੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਯਾਨੀ ਕਿ ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਬਾਬੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਸੀ ਨਾ, ਵਾਅਦਾ ਬਾਬਾ ਕੀ ਕਹਿੰਦਾ ਸੀ, ਇਬਰਾਹੀਮ ਜਾ ਚਲਾ ਜਾ ਮਾਰ ਦਿਆਂਗਾ ਰਜਮ ਕਰ ਦਿਆਂਗਾ, ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾ, ਅੱਬੂ ਜਾਨ ਮੈਂ ਰੱਬ ਨੂੰ ਮਨਾਉਂਦਾ ਰਵਾਂਗਾ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਦਾ ਰਹਾਂਗਾ ਨਾ। ਇਹ ਵਾਅਦਾ ਜੋ ਕੀਤਾ ਹੋਇਆ ਆਪਣੇ ਬਾਬਾ ਜੀ ਦੇ ਨਾਲ, ਉਸ ਵਾਅਦੇ ਨੂੰ ਨਿਭਾਉਂਦੇ ਨੇ ਤੇ ਦੁਆਵਾਂ ਮੰਗਦੇ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਵਾਅਦਾ ਇਯਾ
ہن اگے قانون بیان ہون لگے آئے نہ نبی نو چھوٹے نہ نبی دے امتی نو نہ نبی دے خواری نو نہ نبی دے صحابی نو چھوٹے اللہ اکبر کبیرہ فرمایا فلما تبین لہ انہ عدو للہ اللہ اکبر کبیرہ فرمایا کہ جدو اللہ تے وعدے ہو گیا گئے نا بے شک اے تے اللہ دے دشمن لے مشرک رب دا دشمن ہویا کردا اے مشرک نو اللہ پسند نہیں کردے دنیا تے اللہ انو عطا کر ہی دیندے نے نا لیکن آخرت دے اندر مشرکین دا حصہ کوئی نہیں ہے نا حضرت ابراہیم کہندے نے تبرع منہ میں اللہ تو بیزاری دا اظہار کرنا میں چھڑنا اس دعا نو اللہ دی طرفوں حکم آ گیا اے نا اللہ واسطے دعاواں دی وی بندش ہو گئی اے اللہ واسطے میں دعا وی نہیں کر سکدا اللہ فرمایا میرا جڑا ابراہیم اے نا فرمایا ان ابراہیم لاواہ حلیم فرمایا میرا ابراہیم بڑے نرم مزاج والا بڑے تحمل والا بڑی بردباری والا بڑا پیارا بڑا میٹھا اتنا زیادہ خیال کر دینے اپنے والدین دا اللہ اکبر اللہ اللہ میں جڑی بات عرض کرنا چاہنا کہ مشرق واسطے دعا بول ذرا با آواز بلند مشرق واسطے دعا نہیں ہو سکتی مشرک واسطے دعا نہیں کیتی جا سکتی آ ذرا توجہ فرما ایدے تو پچھلی آیت سورت توبہ دی 113 نمبر آیت دا شان نزول بیان کردا جاواں میرے تیرے پر رحمت پیغمبر علیہ السلام میرے محبوب علیہ السلام نو پتا چلیا کہ چچا ابو طالب ایویں زندگی موت دی حیات ہمیں موت و حیات دی کشمکش دے اندر مبتلا گنا اللہ دے نبی آئے میرے حضور آئے صحیح البخاری اندر روایت موجود ہے نا آئے دا شان نزول موجود ہے نا اللہ دے نبی آئے آ کر کے میرے محبوب علیہ السلام اپنے چچا دے کول بیٹھ جاندے نے چچا جان چچا جی قل لا الہ الا اللہ چچا جی کی کہتے ہو لا الہ الا اللہ کہہ دیو انہاں نو پتا سی کہ لا دی تلوار نال کو دوجے مزے سارے دوجیاں مرضیاں ساریاں ختم ہو جان گیاں اللہ اکبر کبیرہ چاچا متوجہ ہویا ہے نا کول ابو جہل بیٹھا ہویا ہے نا عبداللہ بن ابی معیط بیٹھا ہویا ہے نا ابن ابی بن معیط بیٹھا ہویا سارے گل کر دینے نا ابن امیہ بیٹھا ہویا گل کر دینے نا کہندے کی نے کہندے نے ابو طالب لا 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 کیا تو دا اپنے بابے اپنے باپ عبد المطلب دا دین چھڑ کر کے فوت ہو جائے گا سردار جی کہندے نے نا لا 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 میں اپنے پیو دے دین تے قائم ہاں اللہ دے نبی آ کر کے کہندے نے چچا جان چچا جی کان اندر ہی کلمہ آکھ دیو کان اندر ہی کلمہ پڑھ دیو میرے نبی نہیں چاہن دے سن میرا چاچا جہنم دا بالن بن جاوے چاچا کلمہ کہہ دیو کلمہ پڑھ دیو تاکہ رب دے دربار اندر بطور حجت بطور دلیل پیش کر سکاں گا نا اللہ دی میرے چاچے نے میرے سامنے کلمہ پڑھیا جی اللہ جنت دا وارث بنا دے اللہ اکبر اللہ اللہ ہویا انجے نا چاچے نا کر دیتی میرے نبی زد اندر پہ جان دینے نا اللہ اکبر سورہ قصص دی آیت نازل ہوندی ہے اللہ کریم فرما دینے نا فرمایا انک لا تغدی من احببتا ولکن اللہ یغدی من یشاء
فرمایا سہنیوں کلی اختیار میرے کول نے سارے اختیار میں اللہ کو لینا مختار کل میں اللہ کلاواں میرے تو علاوہ کوئی مختار کل نہیں ہو سکتا نہیں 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 سہنے ہو اسی تو آڈے چچا نو ہدایت نہیں دینی ہے تو آڈے چچا نو ہدایت نہیں ملنی میرے نبی رو کر کے اٹھ کر کے گھریاں جان دینے نا پیچھے چاچا دنیا فانی تو رحلت کر جاندا ہے حضرت علی آئے آ کر کے عرض کر دینے یا رسول اللہ قد مات عمک یا رسول اللہ حضور جی توڈا چاچا فوت ہو گیا ہے اللہ دے نبی فرمایا علی نہ میں نبی کچھ کر سکنا نہ تو علی کچھ کر سکنا ہے نہ اللہ دا قرآن آ گیا اللہ فرمایا ما کان للنبی والذین آمنوا نہ ہی کسے نبی واسطے اور نہ ہی ایمان والیاں واسطے ان یستغفروا للمشرکین اللہ اکبر کبیرہ ایک قرآن پڑھ کے سناؤ جدا دماغ درست نہیں ہوندا قرآن پڑھ کے سناؤ یقین جانو بڑے بڑے سدھے کر چھوڑے اس قرآن نے اخے جی مولوی غلط ترجمہ کر گئے مولوی غلط آگ گیا او پیارے مولوی کیویں غلط آکھدا ہے تو پڑھنا ہی نہیں قرآن جدوں قرآن دا رکوع تو پڑھنا ہی نہیں مولویاں تے سٹی ہوئی پھر مولوی جڑے پاسے مرضی لا دین پھر ہر پاسا قبول کرنا ہوئے گا قرآن پڑھے گا تے با ادب مؤدبانہ حضرت صاحب دے کول بیٹھ کے کہیں گا کہ حضرت جی آ گل قرآن اندر نہیں ہے نبی دے فرمان اندر نہیں ہے یہ گل اپنے کولوں پہ آخ دے ہو اللہ اکبر کبیرہ نبی بھی نہیں دعا کر سکتے ایماندار بھی دعا نہیں کر سکتے مشرکین واسطے فرمایا ولو کانوا اولی القربا بھوے وہ قریبی ہی کیوں نہ ہون بھوے وہ اپنے کیوں نہ ہون چاچے دادے تے بابے کیوں نہ ہون نہیں دعا ہو سکتے من بعد ما تبین لهم انهم اصحاب الجحیم اللہ اکبر کبیر فرمایا کہ انہاں واسطے دعا نہیں ہو سکتی جدوں تواڈے کول واضح پیغام آ گیا پتہ چل گیا کہ مشرکین نے پھر میرا محبوب دعا نہیں کر سکتے اللہ اکبر اللہ کدھر حضرت نوح علیہ السلام دعاواں کر دینے نا اپنے والدین واسطے ربنا اغفر لی ولی والدی ولی من دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات اللہ اکبر اللہ نیک اولاد اپنے والدین واسطے انہاں دی موت تو بعد دعا کریا کر دیئے نا آتنو مسلم شریف حدیث مسلم شریف دی حدیث سنا دا جاواں راوی حدیث نے حضرت ابو ہریرہ گل نہیں بنی جی سارے با آواز بلند با آواز محبت کہو رضی اللہ ہو رضی او پیارے ہو اج دے دور اندر بھی اے ہو جی گندیاں زباناں موجود نے او جڑے ایکو گالاں دے لو جی ابو ہریرہ لائی ودے نے اخے او بلیاں دا باپ پئی ہوندے نا نا ہوندا نا اخے کوئی جانے تے نا ہوندے پیو دا نا جانے اخے 60,000 6,000 روایتاں بیان کیتیاں ایک میں ایک مذہب دے ایک پیروکار ایک رہبر نو بولدیاں ہویاں سنیا کہندا اسی نہیں مندے اخے ابو ہریرہ دی بات نو اسی تے مننے ہاں جی سارے کو اسی مننے الحمدللہ ابو ہریرہ نو وی مننے ہاں او کائنات دے سارے اولیاء اللہ پیارے ابو ہریرہ دی جوتے مبارک دی دھول تو قربان کر دیتے جانتے انہاں دی عظمت دا قدا نہ ہو اے ابو ہریرہ رضی اللہ تعالی اللہ اکبر کبیرہ توجہ فرما دیا جانا بیان کر دے نا اللہ دے نبی نے فرمایا اذا مات الانسان انقطع عنه عمله الا من سلاسل فرمایا جب انسان فوت ہو جاندا ہے نا او دے سارے عمل منقطع ہو جاندے نے الا من سلاسل مگر تین طرح دا عمل دا باقی رہندا ہے نا
پہلا عمل کیڑا؟ فرمایا صدقاتن جاریاتن، فرمایا او صدقہ جڑا جاری رہنے والا، جاری رہنے والا صدقہ۔ اگر کوئی مسجدہ بنواندا ہے، مدرسے بنواندا ہے، علماء دی کفالت کردا ہے نا، پانی دے خوہ تے کنویں کھڑوا دیندا ہے نا، یعنی کوئی ایسا کام رستہ لے کر کے وقف کر دیندا ہے، صدقاتن جاریاتن۔ فرمایا دوسرا او علمی تفع بہ، فرمایا ایسا علم جڑا اینو نفع دینے والا، قرآن و حدیث تو ود کے کوئی ایسا علم نہیں ہو سکدا۔ اللہ اکبر۔ فرمایا یا تیسری چیز جڑی باقی رہندی ہے نا، او ولد صالح یدعو لہو، فرمایا چنگی اولاد، نیک اولاد اپنے ماں پیو واسطے دعاواں کرتی رہندی ہے نا۔ اللہ اکبر، اللہ اللہ، اے خیلا۔ اس کر کے میں عرض کراں کہ رب کولو چنگی اولاد منگیا کر، جیڑی تیرے مرنے تو بعد تیرے واسطے ہاتھ اٹھا لوے، ایسی اولاد منگیا کر۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ایک میں نبی دا تذکرہ کردا جاواں، اللہ نے بیٹا وی نبی عطا فرمایا گے نا، لیکن باپ نبی نہیں، باپ مشرک نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام رب کولوں دعا منگ دینے نا، ایویں چٹے آ گئے، چٹا ہو گیا سر مبارک، لحیا مبارک چٹی ہو جاندی ہے نا، رب کولو دعاواں کردے نے، ربی ہب لی من الصالحین۔ کیڈی سونی دعا، یقین جانو پیغمبر بولن تے کہن ربی ہب لی بول ذرا، من الصالحین، تے میرا تیرا طریقہ کار کیے۔ حضرت جی لے لو ککڑ تے دے دیو پتر، ککڑ لو تے پتر دیو۔ کوئی دولے شاہ چلے گئے گجرات اندر، مائی بولی انہیں آخیا پیر دولے دینا تیرا کام ہے، تے نامے بھی تیرے نائے لا دیاں گی، وہ تیری چوئی بنا دیاں گی، تیرا چوہا بنا دیاں گی۔ نا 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 نا، انبیاء دا شیوا نہیں، انبیاء دے حواریاں دا شیوا نہیں ہے۔ حضرت ابراہیم منگ دے نا، رب ہب لی من الصالحین، اللہ میں تیرے کولوں صالح اولاد منگنا نا۔ اللہ نے اولاد عطا فرمائی ہے۔ حضرت ابراہیم بھی ایک ویلے اندر کسے دی اولاد نے نا، بابا آزر کی کہندا ہے نا، ابراہیم آئے آ کر کے کہندے نے، یا یا اباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابو جی نہ تہانوں کسے قسم دا رنج پہنچا سکدے، نہ ہی تہاڈیاں خوشیاں دے مالک بن سکدے، نہ اے سندے نے نہ اے ویکھدے نے نا۔ ابو پھر کیوں انہاں دی عبادت کر دیو نا؟ حضرت ابراہیم سمجھاؤندے نے باپ نو، یا آباتی، لیکن بابا ابراہیم علیہ السلام دا کی کہندا اے، کہندا ابراہیم لا ارجو من لکا وخجرنی ملیا، ابراہیم میری نظرہ تو دور ہو جا، سامنے نظرہ تو پیچھا ہو جا، چلا جائے تو۔ اللہ اکبر، اللہ اللہ۔ لیکن ابراہیم نے ابو جی آکھیا، میرے تیرے ورگا کوئی ہوندا، اوے ابا تینوں سمجھ نہیں آندی، اونج تو کلمہ پڑھنا، اونج تو شرک پیا کرنا، تینوں دین دی سمجھ نہیں آندی، جا میں تیرے نال نہیں رہنا، میرا تیرا کروا ہی نہیں رلدا، توں مشرک آدمی، میں موحد آدمی، انج کیویں ہو سکدا اے کہ میرا تیرا کوئی حساب رل جاوے؟ اسی انج کبڑیج کے اپنے والدین نو پینا سی۔ ابراہیم علیہ السلام رب دے نبی سن، اے قرآن میرے تیرے واسطے اسوہ حسنہ دے طور پہ آیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام ٹرے جاندے نے، تے نالے کہندے نے، ابو دعاواں والا سلسلہ تواڈے تک ختم ہے،
نہیں ہون لگیا میں دعاواں کردا رہاں گا نا دعاواں نہیں چھڈاں گا جدوں سات اٹھ واری قران اندر آیا یا آباتی کہہ کر کے مخاطب کیتا ہے نا ہن رب کولوں اولاد منگی اللہ نے بیٹا نبی عطا فرمایا اسماعیل نام رکھیا ہے نا ہن خواب ویکھیا اپنے بیٹے دے سامنے آ کر کے خواب بیان کردے نے نبی دا خواب بھی وحی دی قسم ہویا کر دیے قال یا بنیا انی فی المنامی انی اذبحک فانظر ماذا ترا کہندے نے بیٹا میں خواب ویکھیا ہے اپنے ہاتھ نال تینو ذبح کر رہا جی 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 آکھ دے سن اپنے باپ نو اج ویلا آیا بیٹے دے بولنے دا اگوں بیٹا بولیا نا اللہ نے اتنا زیادہ دھیان رکھیا اے نا او ہو لفظ جڑے ابراہیم اپنے باپ دے بارے اندر بولیا کر دے سن او ہو لفظ اولاد بول کر کے کہندی اے قال یا اباتی قال یا اباتی تو ہی آکھے اپنے ابو جی نو ابو جی ابو جی اللہ تینو اولاد بھی ایسی عطا فرمائے گا جیڑی تیرے سامنے کھلو کے آکھے گی ابو جی ہاں ہاں فرمایا قال یا اباتی فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین ابو جی مینو صبر کرنے والے وچوں پاؤ گے نا مینو صبر پاؤ گے اللہ اکبر کبیرہ اسے کر کے میں عرض کراں ویریا رب کو اولاد صالح منگیا کر اولاد او منگیا کر جدوں تیریاں اکھاں بند ہو جان یدعو لہو تیرے واسطے دعاواں کرے اللہ اکبر کبیرہ مسلم شریف دی ایک حدیث بیان کردا جاواں اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی حدیث نے نا ایک بندہ اللہ دے رسول دی خدمت اندر حاضر ہویا کہندا یا رسول اللہ میرا باپ فوت ہو گیا ہے نا حضور جی انہیں کچھ مال چھڑے آئے انہیں وصیت نہیں کی تھی اگر میں او دی طرفوں صدقہ کر دیا تے کیا میرا صدقہ کرنا او دے گناہاں نو مٹا دے گا سوالیا انداز نال سوال کیتا اللہ دے نبی نے فرمایا ہاں ہاں پیاریا اپنے باپ دی طرفوں صدقہ کر او دے گناہ مٹ جان گے نا بخاری اور مسلم دی ایک ہور روایت پیش کردا جاواں حضرت عائشہ ایک مرتبہ پھر کہہ دیو ذرا رضی اللہ تعالی عنہ مومنین مرد مومنین مرد تے مومنات عورتاں دی مومنہ ماں عائشہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ایک ایہو جہا مذہب بھی موجود ہے جیڑا اما دا انجن کاری ہے تے اس مذہب اندر ایسے گندے بھی موجود نے لچ تڑے کہ جڑے اما دا نام سن کر کے لعنت کہندے نے معاذ اللہ العیاذ باللہ نعوذ باللہ من ذلک حضرت عائشہ بیان کر دیاں نے نا ایک بندہ اللہ دے رسول دی خدمت دے اندر حاضر ہویا کہن لگیا اے یا اللہ دے رسول میری ماں اچانک فوت ہو گئی ہے نا اونے کوئی وصیت نہیں کیتی میرا خیال ہے اگر او کوئی وصیت کر دی تے یقینا صدقہ کرنے دا حکم دیندی لہذا میں او دی طرفوں صدقہ کر دیاں اگر صدقہ تے کیا انہوں اجر ملے گا اللہ دے نبی نے فرمایا ہاں ماں بنو صدقہ کر اللہ انہوں اجر عطا فرما دیں گے اللہ اکبر کبیرہ اسال ثواب سن دیا جانا اللہ اللہ ابو داؤد شریف اندر روایت موجود ہے نا ابن ماجہ حدیث دی کتاب دے اندر روایت موجود میرے نبی دے صحابی حضرت ابو اسید الساعدی رضی اللہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے نا ایک بندہ آیا بنو سلمہ قبیلے دا بندہ اللہ دے نبی دی خدمت دے اندر حاضر ہویا حاضر ہو کر کے عرض کردا یا رسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم حل باقی من بری ابوی شیئن ابرغما بہی بعد موتیہا اللہ دے نبی جی میرے والدین وچوں جدو فوت ہو جان انہاں واسطے کوئی نیکی میرے واسطے باقی رہ جاندی ہے کہ میں سالے ثواب کر سکاں
میں انہاں واسطے ایصال ثواب کر سکاں. اج مولوی کولوں مولوی تے ایکو چیز سکھائی ہوئی کہ ایصال ثواب فلاں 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 چیز دا نام ہے، ایدے تو علاوہ جڑا کچھ کوئی کرے گا وہ ایصال ثواب نہیں ہوئے گا. ایصال ثواب چند بندیاں نو محلے چوں نکل کے پوچھو تہانوں آپ دسن گے مولوی بن کے، حضرت جی جدو بندہ فوت ہو جاوے ایصال ثواب واسطے اینیاں ساریاں بوریاں منگا لینیاں چاہیدیاں نے، اتنے مسلے منگا لینے چاہیدے نے، اتنے قرآن کٹھے کر لینے چاہیدے نے، پھر ایصال ثواب دے طور تے بخش دینے چاہیدے نے. ایصال ثواب اینوں کہندے نے، سانو پتہ ہی اس چیز دا ہے. اللہ اکبر کبیرہ، میرے نبی دے صحابی سوال کردے نے، حضور ایصال ثواب دسو نا. اللہ دے نبی نے فرمایا نعم، ہاں ہاں میرے پیارے، میں تینوں ایصال ثواب دسنا نا اپنے والدین واسطے. فرمایا الصلاۃ علیہ، السلام تو کی مراد اینا دی نماز جنازہ پڑھ. مضمون میں اجنجدہ شروع کیتا ہے کہ جڑا سمجھ آئے کہ اینا دی نماز جنازہ پڑھ، تے جے تینوں آپ ہی جنازہ نہیں آندا، او تینوں جنازے دیاں چند دعاں نہیں آندیاں، تینوں سورہ فاتحہ پڑھنی نہیں آندی، درود پاک پڑھنا نہیں آندا، تکبیرات دا نہیں پتا، جنازہ پڑھنے دا ول کوئی نہیں. تے میرے پیارے، تے پھر انہاں واسطے جنازہ کی پڑھیں گا؟ صلات علیہا کدھر گئی؟ جڑا آقا علیہ الصلات والسلام نے ایصال ثواب دا طریقہ دسیا، او تے طریقہ ران در رہ جائے گا. اللہ اکبر کبیرہ، فرمایا الصلاۃ علیہا، فرمایا انہاں دی نماز جنازہ پڑھ، والاستغفار لہما، انہاں دعاواں دی رب کولوں بخشش منگ، دعاواں کر، ہاتھ اٹھا. اللہ اکبر کبیرہ، حضرت عمر یاد آئے رضی اللہ تعالیٰ اپنے بیٹے نو کہندے نے نا، بیٹا جدوں میں فوت ہو جاواں میری قبر تے کھڑا ہو کر کے اتنی لمبی دعا کریں کسے اونٹ نو ذبح کر دیتا جاوے، پھر وہ گوشت تیار کیتا جاوے، انہوں بنا کر کے لوگاں اندر تقسیم کر دیتا جاوے، کھلا دیتا جاوے، اتنی لمبی میرے واسطے دعا کرنی ہے، اتنی لمبی دعا. حضرت عمر بن عاص کہندے نے، تے ویریا ایہو جے وی لوگ موجود نے ایصال ثواب واسطے، پیٹ تے ماشاءاللہ اس ڈیکس تو پرا جاندے ہون گے، اتنے اتنے بڑے پیٹ ہوئے ہوئے ایصال ثواب کھا کھا کے. اللہ اکبر کبیرہ، تے جدو دعا دا ویلا آندا نا، ایک منٹ نہیں لاندے او کڑمے، ایک منٹ نہیں لاندے، ایک منٹ تو پہلے دعا والا سلسلہ ختم کر کے اللہ اکبر کبیرہ تے او مولوی صاحب بھجے جاندے نے پرانو، اللہ اکبر کبیرہ. فرمایا بیٹا حجے بھی بس نہیں، بلکہ اتنی زیادہ تو میرے واسطے دعا کرنی ہے نا، جتنی دیر تک تینوں میری بخشش دا، تینوں میری بخشش دا نہ محسوس ہو جائے، یعنی میری تینوں یقین ہو جائے اللہ نے مینو بخش دتا ہے نا، تے پھر میری دعا میرے واسطے بند کرنی ہے. اتنی لمبی دعا، تو ہاتھ اٹھا لیں تے رب اگے رونا، ول استغفار لہما، نبی علیہ السلام دی حدیث مبارکہ، فرمایا کہ اتنی لمبی دعا کرنی ہے، اتنی لمبی دعا کرنی ہے تینوں میری شفاعت دا یقین ہو جائے کہ اللہ نے مینوں معاف کر دیتا، تے پھر دعا دی بس کرنی ہے. اللہ اکبر کبیرہ، کہو سبحان اللہ، اللہ اکبر، اللہ اللہ. ایدے تو بعد اللہ دے نبی نے فرمایا وانفاز واخدہما من بعدہما، فرمایا والدین دے عہد و پیمان دا خیال رکھنا ہے. عہد و پیمان تو کی مراد لوگے؟ کہ والدین نے کسے دے نال کوئی وعدہ کیتا ہویا، کسے دے نال کوئی کال جاری ہے، اگر کسے نو کوئی مہینے دا راشن بھیج دے نے، کسی نے نیک گلاں دا بل فرض وعدہ کیتا ہے کہ میں انشاءاللہ اپنی زندگی دے اندر تیرا ایک کام کروا کے رہاں گا، میں تیرا زندگی دے اندر ایک کام کروا کے رہاں گا، جی بات سمجھ آ رہی ماشاءاللہ، تے والد فوت ہو گیا، او بندہ تہاڈے کول آ جاندا ہے، حضرت جی تہاڈے والد نے میرے نال وعدہ کیتا سی کہ زندگی دے اندر تہاڈا ایک کام کروا دیاں گا،
تے ہن میں تواڈے کول آیا میرا کام کر دیو. اللہ دے نبی نے فرمایا وا انفاز عہد غما من بعد غما, فرمایا انہاں دے عہد و پیمان نو جاری رکھنا ایتھے ہی بس نہیں ہے نا. اللہ دے نبی نے فرمایا وصلۃ الرحم اللاتی لا توصل الا بهما, فرمایا جنہاں نال او صلہ رحمیاں کردے رہے انہاں دے نال تو صلہ رحمی کرنی ہے. اللہ اکبر اللہ, یعنی صلہ رحمیاں پوری پوری طریقے دے نال. اللہ اکبر اللہ. آخر تے اللہ دے نبی نے فرمایا جی وا اکرام صدیقہما, فرمایا کہ وہ اکرام صدیقہما انہاں واسطے عزت افزائی دا باعث بننا ہے انہاں دے یاراں بیلیاں اگے, یعنی انہاں دے یاراں تے بیلیاں دی عزت کرنی ہے انہاں دے. بول ذرا, یاراں بیلیاں دی, ماں دیاں سہیلیاں دی تے باپ دے بیلیاں دی اکرام انہاں دی عزت کرنی ہے. اللہ اکبر اللہ اللہ. توجہ فرما دیا جانا ذرا, اس حدیث نو ابن حبان نے بھی روایت کیتا ہے نا آخر دے اندر انہاں لفظاں دے نال. وہ بندہ کہندا نا قال الرجل, وہ بندہ بولیا کہندا ما اکثر خدا یا رسول اللہ و اطیب. اللہ دے نبی جی, اے کیڑیاں چنگیاں گلاں نے, کیڑیاں پیاریاں باتاں نے نا, کیڑیاں سوہنیاں گلاں نے نا. اللہ دے نبی نے فرمایا قال فعمل بھی, فرمایا چنگا قرآن سنیا, چنگی بات سنی ہے, میٹھی میٹھی گل سنی, کیڈا مزہ آیا حضور جی, بڑا ہی مزہ آیا, بڑی پیاری بات سی. فرمایا فعمل بھی, پھر دے تے عمل بھی کر. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی دے صحابی حضرت سعد بن عبادہ دی والدہ دا انتقال ہویا, اللہ دے رسول دی خدمت اندر حاضر ہوئے, حاضر ہو کر کے عرض کردے نے یا رسول اللہ, اللہ دے رسول جی, میں اپنی میری والدہ فوت ہو چکیاں نے نا. حضور جی کیڑا صدقہ سب تو زیادہ چنگا تے افضل؟ حضور جی کیڑا ایسا صدقہ ہے جڑا میں اپنی ماں واسطے کراں جڑا سب تو زیادہ افضل تے اچھا ہوئے؟ اللہ دے نبی نے فرمایا او صدقہ پانی والا صدقہ ہے نا جڑا سب تو زیادہ افضل تے اعلی صدقہ ہے نا. اللہ اکبر اللہ اللہ. حضرت سعد نے اپنی ماں دی طرفوں ایک خوہ کھٹوایا اج دے دور اندر, یعنی ایک بور کروا لیا, نلکا بنوا لیا ہے نا, نالے اس کنویں دا نام رکھیا ہاضی لی امی سعد, اے سعد ماں دی طرفوں ہو گیا ہے نا. اللہ اکبر اللہ اللہ. توجہ فرما دیا جانا ذرا, والدین دی نظر نو پوریاں کرنا. اللہ اکبر کبیرہ. ابن عباس بخاری دی روایت نا, حضرت ابن عباس رضی اللہ تعالی راوی حدیث بیان کرتے نے نا کہ بنو جو ہے نا قبیلہ, اے دی ایک عورت اللہ دے نبی دے کول آئی, آ کر کے کہندی کی ہے نا, کہندی ہے حضور جی میری ماں نے نظر ملنی سی نا کہ حج کرے گی, لیکن وقت ساتھ نہ دیتا, ویلا لنگ گیا, اللہ دے نبی جی او فوت ہو گئی ہے نا, زندگی او دی وفا کر دیا نظر نہیں آئی, او دی جان نکل گئی ہے. حضور جی کیا میں اپنی ماں دی طرفوں حج کر سکنی ہاں؟ اللہ دے نبی نے فرمایا نعم حجیا عنہا, فرمایا تو اپنی ماں دی طرفوں حج کر. نالے اللہ دے نبی نے فرمایا اگر او دے تے کوئی قرضہ ہوندا تے تو کیا قرضہ او دا ادا کر دی؟ جی جی یا رسول اللہ, میں اپنی ماں دا قرضہ ادا کر دی. فرمایا اللہ دا حق پوتا ہے کہ اللہ دا قرضہ ادا کیتا جاوے, او دی طرفوں حج کر جا کر کے. اللہ اکبر اللہ اللہ. اے دے تو بات سن دیا جانا ذرا, اگر اولاد اندر والدین دی نظر پوری کرنے دی استطاعت ہوئے او نظر پوری کر سکدی ہے نا, اگر استطاعت نہیں ہے تے نظر پوری نہ کر, اگر اتنا بڑا کوئی کام آگ گئے نا, والدین آگ گئے نا کہ بیٹا اتنا بڑا پروجیکٹ فلاں معاملہ ہے میرے تو بعد لازمی کرنا ہے نا, او دی کوشش کیتی جا سکتی ہے. اگر اللہ نے نوازیا ہے تو پھر پورا کر, اگر استطاعت نہیں ہے, اگر ہمت نہیں ہے تو پھر دین جبر دا نام ہے. دین کہندا کہ پھر اگر تیری ہمت نہیں, تیری ہمت جواب دے جائے, اگر تیرے اندر استطاعت نہ ہوئے, فرمایا پھر نہ
کر، اگر ہمت ہوئے تو پھر کر۔ اللہ اکبر کبیرہ۔ مسلم شریف دی حدیث سنا دا جاواں، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے نا، اللہ دے نبی نے فرمایا بے شک وڈی نے کیے نا کہ بندہ اپنے والد دی موت تو بعد او دے دوستاں دے نال حسن سلوک کرے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا اے ہو کماں دیاں سہیلیاں واسطے وی نا، کیونکہ لفظ اب جڑا ہے نا اے جن سے اور اے دے اندر ماں وی شامل ہے نا۔ فرمایا اپو اپنے باپ دے بیلیاں دا تے ماں دیاں سہیلیاں دا خیال رکھنا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ مسلم شریف دی حدیث سن دیاں جانا ذرا، حضرت عبداللہ بن دینار دا بیان ہے، ایک دفعہ ابن عمر دے نال جاندیاں ہویا او اپنی سواری تے موجود نے، ابن عمر اپنی سواری تے موجود نے نا، رستے دے اندر ایک دیہاتی بندہ ملیا، ایک پنڈ دا رہنے والا عرابی بندہ ملیا۔ حضرت عبداللہ نے انہوں اپنی سواری تے سوار کر لیا ہے نا، اپنی پگڑی اتار کر کے دے سر تے رکھ چھوڑی ہے نا۔ ادھروں عبداللہ بن دینار بولے، کہندے نے اصلاح کر لا، کہندے نے بڑا خوش ہوئے، کہندے نے واہ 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 کتنی پیاری بات ہے نا، اے پینڈو بندے تھوڑیاں تھوڑیاں چیزاں تے راضی ہو جاندے نے، چھوٹیاں چھوٹیاں چیزاں تے بھی بڑا خوش ہو جاندے نے نا۔ حضرت عبداللہ بولے، کہندے نے اللہ دیا بندیا، اے جڑا بندہ گئے نا اے دا باپ تے میرا باپ دوویں آپس اندر پیلی سن، اے دا باپ میرا باپ عمر آپس اندر یار سن، آپس اندر بیلی سن نا، میں یعنی کہ میں اللہ دے نبی کو سنیا ہے نا، حضور نے فرمایا کہ وڈی نے کیے کہ اولاد اپنے والدین دے اپنے والد دے بیلیاں دے نال حسن سلوک کرے، میں تے کرنا چاہیا ہے نا۔ ابن خبان دی روایت نا ترغیب ترہی بندر، علامہ البانی رحمت اللہ علیہ اس حدیث نو حسن درجے دی روایت آخیا ہے نا۔ حضرت ابو بردا بیان کرتے نے، کہندے نے میں مدینہ منورہ دے اندر آیا تے میں میرے کول ابن عمر تشریف لے آئے اور کہن لگے پتہ ہے کہ میں تیرے کول کیوں آیا وا، اے تے میرا تیرا عمل ہے نا محترم عبدالغفار صاحب، اے تے میرا تہاڈا عمل ہے، اے تے میری تہاڈی بات ہے کہ اسی باپ دے بیلیاں دا تے کی خیال رکھنا، اسی باپ دا خیال نہیں رکھتے۔ اج باپ تین واری بات کر لے تے سانو غصے چڑھنے شروع ہو جاندے نے، اج باپ اگر کوئی حکمن کہہ دے کہ بیٹا نماز نہیں جانی چاہی دی تے سانو او دے تے وٹ چڑھنے شروع ہو جاندے نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ توجہ فرما دیا جانا ذرا، اللہ اکبر۔ حضرت ابو بردا نو حضرت عبداللہ کہندے نے پتہ ہی میں تیرے کول کیوں آیا وا، کہندے نے نہیں نہیں مینوں نہیں پتہ، کہندے نے میں اللہ دے رسول کولوں سنیا ہے نا، اللہ دے رسول نے فرمایا جیڑا بندہ اے پسند کرے کہ اپنے باپ دے مرن تو بعد وی او دے نال سالے ثواب کرے، انہوں چاہی دائے کہ اپنے والدین دے بیلیاں دا خیال رکھے۔ کہندے نے کہ ابو بردا میرا اور تے یعنی میرے باپ دا تے تیرے باپ دا آپس اندر برادرانا سی، آپر دوستانا سی نا، بڑا چنگا سلوک سی نا، تے میں تینوں مل کے اپنے والدین نو اس سال ثواب پہنچانا چاہیا۔ ایسا اس سال ثواب، تو یقین جانو میں تے جدوں اس مضمون دی تیاری کیتی مینوں آپ پتا چلیا کہ یہ چیزاں اس سالے ثواب اندر شامل نے، نہیں تو پہلے وہی ہے اسی سالے ثواب، دیگ پکاؤ تے ونڈو تے وہی ہے اس سالے ثواب ہے، یہ تو علاوہ کوئی چیز اس سالے ثواب نہیں۔ فرمایا کہ والدین نو غلامی تو نجات دلانا، وقت ننگ گئے، ویلے بیت گئے، اج تے والدین غلام شاید کسی دا والد ہی غلام نہ ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی علیہ السلام نے فرمایا، مسلم شریف، ابو داود شریف، ترمذی، ابن ماجہ، نسائی اندر روایت موجود ہے نا، اللہ دے نبی نے فرمایا، حضرت ابو ہریرہ بیان کر دیا ہویا، کوئی بچہ اپنے والد دا اتنی دیر تک مکمل حق ادا نہیں کر سکدا کہ انہوں غلام پائے تے لے کر کے خریدے تے آزاد کر دے وے، اتنی دیر تک ادا حق نہیں ادا ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ فرما دیا جانا ذرا، اللہ دا قرآن پڑھیے، ایمان آسمان دیاں بلندیاں نو چھو جائے۔ فرمایا ہوا ان لیس للانسان الا ما سعى، فرمایا بے شک انسان نو وہ چیز ملدی ہے جدی وہ کوشش کرتا ہے، جدی وہ صحیح کرتا ہے نا۔ دوسرے مقام تے فرمایا، فرمایا ولا تجزون الا ما کنتم تعلمون،
کدھر اللہ فرمایا لہا ماں کا سبت وعلیہا مک تا سبت، فرمایا جڑا کچھ کماؤ گے وہ تواڈے اگے آئے گا نا، جڑا انہاں نے کمایا انہاں واسطے، جڑا تسی کماؤ گے تواڈے واسطے، فرمایا ایتھے تے عملاں یعنی جزا ملے گی، عملاں دی جزا ملے گی نا۔ اللہ اکبر کبیرہ، ہن ایمان والے کس طرح اس سالے ثواب پہنچایا کر دے نا، اللہ دا قرآن انج نقشہ کھچدا اے، فرمایا والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالإيمان۔ اللہ اکبر کبیرہ، فرمایا کہ او لوگ جڑے اللہ تو بعد اندر آنے والے، بعد اندر آنے والے، پہلے نہیں بعد اندر، یعنی جڑیاں انہاں دیاں اولاداں بندیاں نے، فرمایا وہ ہاتھ اٹھاندے نے کہندے نے اللہ انہاں نوں معاف فرما دے، اللہ جی انہاں دے گناہ معاف فرما، اللہ ساڈے بھائیاں دے وی، اللہ جڑے ساڈے کولوں پہلے ایمان اندر سبقت لے گئے نے نا، اللہ جی اللہ انہاں نوں معاف فرما دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قبرستان جایا کرو، انہاں واسطے اس سالے ثواب کیتا کرو۔ ایتھے ایک مسئلہ، قبرستان جانے دا تذکرہ ہے، کلی قبر تے جان دا تذکرہ، جاؤ اللہ دا قرآن پہ آ جائے، ایدے اندروں کو بات دکھا دیو، آقا علیہ الصلوۃ والسلام دا پورے دا پورا صحاح ستہ دے اندر فرمان پہ آئے، ادھروں کوئی حدیث مبارکہ دکھا دیو کہ قبرستان جانا ہے کہ کلی قبر دی زیارت واسطے یا مزار دی زیارت واسطے۔ مزاراں دے بارے اندر اللہ دے نبی نے واضح طور تے منع فرماتا، حضور دی زندگی دی آخری وصیت، فرمایا میرے صحابہ میری قبر نو میلے تے ٹھیلے دی جگہ نہ بنانا، ان عرس دی جگہ نہ بنانا میرے صحابہ۔ اللہ اکبر کبیرہ، قبرستان جو آیا کرو انہاں واسطے دعاواں کریا کرو۔ میرے نبی ادی رات اٹھ کر کے جنت البقیع دے اندر جاندے نے، ہاتھ اٹھا کے دعا کردے نے، اللہ میرے صحابہ تیرے کول آئے، جدو تیرے کول آئے میں محمد انہاں نال راضی سا، اللہ تو وی انہاں نال راضی ہو جا۔ میرے نبی دعاواں منگدے نے نا، حضرت عائشہ بیان کردیاں نے، مسلم شریف اندر روایت موجود ہے نا، اللہ دے نبی نے فرمایا جدو قبرستان دے کولے جاؤ انج کر کے انہاں تے دعا کریا کرو، سالے ثواب پہنچایا کرو۔ السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا ومنکم والمستأخرین وإنا ان شاء اللہ بکم لاحقون۔ فرمایا کہ اے وی آ گئے، اللہ جی اسی وی انہاں کول آن والے آنا، یہ مطلب یہ بنتا ہے تہاڈے تے سلامتی ہووے۔ ایماندارو، اسلام والو، آخرت دے گھر والو، اللہ ساڈے اور تہاڈے پچھلے تے پہلے ساریاں تے رحم فرمائے، انشاءاللہ اگر اللہ نے چاہیا اسی وی تہاڈے نال ملنے والے ہاں۔ قبراں دی زیارت کرن جاؤ، کیوں جاؤ؟ کہ اوتھے جا کر کے اپنی آخرت یاد آوے، اس کر کے جا کر کے زیارت کریا کرو۔ اللہ اکبر، اللہ، روزے دے حوالے دے نال سن دیا جانا، بخاری شریف دی حدیث ہے، مسلم شریف اندر بھی موجود ہے، میری تری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نا، کہ جڑا بندہ فوت ہوے اے دے ذمے اگر روزے ہون، یعنی فوت ہو جان والے دے روزے سننا، اے دے ذمے روزے موجود سن، جڑا اے دا ولی ہوے اونوں چاہیے کہ دے روزے بھی رکھے۔ ایک بندہ پیچھے ہو کے کہندا جی میں فوت ہو جان والے دا بڑا بڑا ایدہ معاملہ میں تواڈے نال کرانگا، قرض دی ادائیگی میں کرانگا، تے روزے اللہ دا حق زیادہ ہے قرضے دے اندر، پھر ایدے روزے بھی ایدہ ولی پورے کرے، روزے بھی رکھے۔ اللہ اکبر کبیرہ، اگر میت دی طرفوں قرضہ ہے، حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے، اللہ دے نبی دی خدمت اندر ایک جنازہ آ جاندا ہے نا، پتہ چلیا اے دے تے دو دینار قرضہ باقی ہے،
ذرا سارے ویکھی اپنے مجمع چ نظر پا کے کہ میرے تواڈے تے کنا کنا قرضہ پیا ہے. اسی تے گپو ہڑپ کر جائیے تے پھر بھی داڑیاں وڈیاں تے مولوی وڈے تے صوفی وڈے کاری وڈے تے حاجی وڈے تے نمازی وڈے. دو دینار میرے پیارے ہو میرے محترم زیوقار بزرگو پیارے بھائیو, دو دینار. اللہ اکبر کبیرہ. اللہ دے نبی نے فرمایا صحابہ اے دے تے قرض دا معاملہ حضور جی دو دینار نے. میرے محبوب نے جنازہ چھڑ دیتا پراں ہو کر کے بہ گئے. حضرت ابو قتادہ اٹھے نے نا عرض کر دے نے یا رسول اللہ میں دے دو دینار اپنی طرف اپنی پاکٹ چ ادا کر دینا. اللہ دے نبی نے فرمایا جدوں اے دی ادائیگی ہو گئی ہے نا حضور فرمایا کہ ہن اے میت دا جسم ٹھنڈا ہویا اے, ہن ٹھنڈا ہویا ہے, ہن بخشیجن دا حقدار ہے. اللہ اکبر کبیرہ. اجرت تے پڑھائے ہوئے قرآن دا ثواب سنتیاں جانا ذرا. قبر تے قرآن پڑھنا تین قول لینا. پہلا قول کہ قبر تے قرآن پڑھنا مکروہ ہے نا. دوسرا قول دفن کرن دے وقت کوئی حرج نہیں ہے نا. تیسرا قول دفن کرنے تو بعد مکروہ ہے. تیسرا قول امام ابو حنیفہ سب کے حضور رحمت اللہ علیہ, امام ابو حنیفہ دا تیسرا قول کہندے نے کہ مرن تو بعد دفن تو بعد دفن کر کے آ جاؤ تے پھر مکروہ ہے. ہاں البتہ جدو دفن کر رہے ہو ادوں پڑھ سکتے ہو, دفن کرنے تو بعد مکروہ ہے. حضرت مالک رحمت اللہ علیہ احمد بن حنبل, امام احمد بن حنبل دی روایت تو بیان کردے نے, کہندے نے کہ اے مکروہ ہے اے دے واسطے کہ بدعت ہے, سنت اندر دا جواز نہیں ہے, سنت اندرو ایدہ تذکرہ نہیں ملدا, اس کر کے قبر تینا کھلو کے پڑھنا جائز ہے, تینا قبرستان اندر پڑھنا جائز ہے, تینا بعد اندر پڑھنا جائز ہے. اے مکروہ ہے. اللہ اکبر کبیرہ. اے بدعت ہے. ایدہ سنت دے اندر کوئی تذکرہ موجود نہیں. اے ہے اسال ثواب والا مسئلہ جڑا میں اج بیان کیتا ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. اقول قولی ہذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات. اللہ الرحمن الرحیم. الف لام میم. اللہ لا الہ الا هو الحی القیوم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات. اللهم إني أعوذ بك من المأسم والمغرم. يا إله العالمين يا أرحم الراحمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك جنة الفردوس. اللهم إنا نسألك جنة الفردوس. اللهم إنا نسألك جنة الفردوس ونعوذ بك من عذاب النار ونعوذ بك من عذاب النار ونعوذ بك من عذاب النار. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. يا اله العالمين يا ارحم الراحمين. اے غفور الرحیم بادشاہ, اللہ جی ساڈے تمام دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جی ساڈے سارے دے چھوٹے بڑے گناہ معاف فرما دے. اللہ جی یا اللہ تیرا تے خاصا ہی بہت بڑا ہے. اللہ جی تیرا تے خاصا ہے کہ توں صرف اور صرف اپنے بندیاں دی تلاش اندر رہنا, انہاں بندیاں دی تلاش اندر جڑے تیرے کول معافیاں منگدے نے. اللہ آکڑ خان تے پھنے خان بندے تینوں مغرور تکبر چنگے نہیں لگدے. اللہ جی او بندے چنگے لگدے نے جڑے کہندے نے استغفر اللہ استغفر اللہ. میرے حضرت الاستاذ حضرت حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی رحمۃ اللہ علیہ یاد آئے, فرمایا کردے سنو لوگو اللہ نے تہانوں جنت دینی ہے تے فرشتیاں نوں جنت نہیں دینی. فرشتے استغفر اللہ نہیں کہندے, تسی استغفر اللہ آندے جے. یعنی تسی استغفر اللہ کہندے ہو تہاڈے کول گناہ ہو جاندے نے, تسی استغفر اللہ کہہ کے رب کول جنت دے وارث بن جاندے ہو, جنت منگ لیندے ہو. فرشتے نہ گناہ کرن تے نہ استغفر اللہ کہن. اللہ اکبر کبیرہ. اللہ جی سانو معافی منگن والیاں دے اندر ساڈا نام فرما دے. اللہ اس فہرست اندر اس لسٹ اندر ساڈا نام داخل فرما دے. اللہ جڑے تیرے کول معافی منگنے والے لوگ نے, اللہ جنہاں نوں تو معاف فرمانا,
ਕਰਨਾ ਹੈ। ਅੱਲਾ ਜੀ ਸਾਡੀਆਂ ਵਿਗੜੀਆਂ ਬਣਾ ਦੇ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾ ਸਾਡੇ ਵਿਗੜੇ ਕੰਮ ਸੰਵਾਰ ਦੇ। ਅੱਲਾ ਇਹ ਮਰਕਜ਼, ਅੱਲਾ ਇਹ ਮਰਕਜ਼ ਅਲ ਹਰਮੈਨ, ਅੱਲਾ ਜੀ ਅਲ ਹਰਮੈਨ ਇਸਲਾਮਿਕ ਸੈਂਟਰ, ਅਲ ਹਰਮੈਨ ਯੂਨੀਵਰਸਿਟੀ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਜੀ ਇਹ ਲੋਕ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਤੇਰੇ ਸਹਾਰੇ, ਤੇਰੀ ਛੱਤ ਨੀਲੀ ਆਸਮਾਨ ਵਾਲੀ ਜਾਂ ਤੰਬੂਆਂ ਵਾਲੀ ਛੱਤ, ਇਹ ਬੇਸਮੈਂਟ ਦੀ ਛੱਤ ਦਾ ਵੀ ਅੱਲਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅਨ ਕਰੀਬ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋਣੇ ਵਾਲਾ। ਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਲੋਕ ਅੱਲਾ ਛੱਤ ਮੁਹੱਈਆ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾ ਛੱਤ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਤਗੋ ਦੋ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾ ਜੀ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ ਦਾ ਤੂੰ ਆਪ ਮੁਹਾਫਜ਼ ਬਣ ਜਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਜੰਨਤ ਵਾਲੀ ਛੱਤ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾ ਤੇ ਦੁਨੀਆਂ ਦੀਆਂ ਵੀ ਛੱਤਾਂ ਨੂੰ ਕਾਇਮ ਫਰਮਾ। ਯਾ ਇਲਾਹ ਅਲਾਲਮੀਨ ਯਾ ਅਰਹਮਰ ਰਾਹਿਮੀਨ, ਅੱਲਾ ਜੀ ਜਿਹੜੇ ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਅੱਲਾ ਚਲਾ ਕਰਕੇ, ਅੱਲਾ ਗੱਡੀਆਂ ਤੇ ਮੋਟਰਸਾਈਕਲਾਂ ਤੇ ਸਾਈਕਲਾਂ ਤੇ ਪੈਦਲ ਅੱਲਾ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਇਸ ਜੁਮੇ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਹਾਮੀ ਓ ਨਾਸਰ ਹੋ ਜਾ, ਅੱਲਾ ਆਪ ਇਹਨਾਂ ਦਾ ਮਦਦਗਾਰ ਬਣ ਜਾ। ਅੱਲਾ ਜੀ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਜਿਤਨੀਆਂ ਜੋ ਜੋ ਜਾਇਜ਼ ਹਾਜਾਤ ਨੇ, ਖਾਹਿਸ਼ਾਤ ਨੇ, ਅੱਲਾ ਜੋ ਜੋ ਦਿਲਾਂ ਦੀਆਂ ਮਨਾਜਾਤ ਨੇ, ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਪੂਰੀਆਂ ਫਰਮਾ। ਵਸਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਲਾ ਖੈਰ ਖਲਕਿਹਿ ਮੁਹੰਮਦ ਵ ਆਲਿਹਿ ਵ ਅਸਹਾਬਿਹਿ ਅਜਮਾਈਨ ਬਿਰਹਿਮਤਿਕ ਯਾ ਅਰਹਮਰ ਰਾਹਿਮੀਨ। ਆਮੀਨ ਯਾ ਰੱਬਲ ਆਲਮੀਨ।